کہندے نے ماں دے حقوق باپ نالوں زیادہ نے، بے شک حدیث پاک تو ثابت ہے۔ جدو کسی صحابی نے پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے حسن سلوک دا سب تو زیادہ مستحق کون ہے؟ فرمایا تیری ماں۔ عرض کی تھی حضور اس دے بعد کون ہے؟ فرمایا تیری ماں۔ اس دے بعد کون ہے؟ فرمایا تیری ماں۔ فرمایا چوتھی مرتبہ پوچھا حضور اس دے بعد کون ہے؟ فرمایا تیرا باپ۔ باپ دا نمبر چوتھی جگہ تے آیا ہے، کیونکہ ماں کمزور ہے۔ ساڑھے حسن سلوک دی سب نالوں زیادہ مستحق، ساڑھی خدمت دی سب تو زیادہ مستحق، ساڑھی دلجوئی دی سب تو زیادہ مستحق والدہ ہے، تو باپ نے چوتھے نمبر کا ذکر فرمایا۔ ایک اور روایت ہے جس دے وچ ماں دا حق باپ نالوں 7 گنا زیادہ بتایا گیا۔ ان سوال پیدا ہوتا ہے کہ آخر ایک ماں ہے، ایک باپ ہے، ایک مکہ ایک مدینہ ہے، دونوں لائق احترام نے، جنت دی ایک تھلے والی چوکھٹ ہے، ایک اتلی چوکھٹ ہے، تو پھر ماں دا حق زیادہ کیوں رکھیا؟ اس لئی کہ ماں دی قربانی وڈی، قربانی باپ نے بھی دیتی ہے، ماں نے بھی دیتی۔ باپ دی قربانی کی ہے؟ مال دی قربانی۔ باپ نے اولاد دے اوتے مال خرچ کیتا ہے، بچہ بیمار ہو گیا، ڈاکٹر کو لے گیا، علاج معالجہ کرایا، ان دا پیسہ خرچ ہویا، مال خرچ ہویا، تعلیم دلوائی، مال خرچ ہویا، شادی کیتی بچے دی، مال خرچ ہویا۔ باپ دی خدمات دیکھ دے جاؤ، باپ دی خدمات کی نے، باپ دیاں قربانیاں کی نے؟ مالی قربانیاں نے، مال دی قربانی دیندا رہا ہے باپ۔ تو جدو ماں دی قربانی ویکھو تے ماں دی قربانی جان دی قربانی ہے۔ جدو پیٹ وچ رکھیا 9 مہینے تک تے بچے نے غذا کتھوں حاصل کیتی؟ ماں دا خون۔ ماں دا خون بچے دا جزو بدن بندا رہا، جنین دا جو پیٹ وچ بچہ ہے اس دی خوراک ماں دا خون سی۔ 9 مہینے تک اپنے خون دے نال پالیا، اپنے جسم و جان دی قربانی دتی، خود کمزور ہوندی گئی، حمل دے دناں وچ خود کمزور ہوندی گئی، بچے دا وزن بھی بڑھدا رہا، ان دا قد بھی بڑھدا رہا، ماں دا ضعف بڑھدا رہا، اس دی کمزوری ودی رہی۔ قرآن نے فرمایا حملتہ امہ وہنن علی وہن، کہ اس دی ماں نے اس نو بوجھ تے بوجھ برداشت کر کے اٹھایا، حمل دے دناں وچ بوجھ تے بوجھ برداشت کیتے۔ ایک تے بچے دا بوجھ ہے جو دن بدن بڑھدا جا رہا ہے، دوسرا ماں دی کمزوری دا بوجھ ہے، ضعف دا بوجھ ہے، وہ بھی بڑھدا جا رہا ہے۔ بوجھ تے بوجھ برداشت کر کے ماں نے تینوں پالیا، تے پھر جدو تینوں جن دیتا، جننا سوکھا ہے، پیدا کرنا سوکھا ہے؟ اس ویلے ماں دے سرانے کفن ہوندا ہے، انتہائی تکلیف دے عالم دے وچ تینوں پیدا کیتا، تے اجے بھی جان نہیں چھٹی۔ جدو بچے نو جن لیا تے ہن 2 سال تک بچے نو دودھ پلایا، وہ دودھ کتھوں آ رہا ہے؟ وہ بھی تے ماں دے جسم وچوں آ رہا ہے۔ ماں اپنے جسم دی، اپنے جسم دی، اپنے جان دی قربانی دیندی رہی، تے مال جان نالوں ادنا ہے۔ جان دا مرتبہ اگے ہے مال دا۔ دیکھو ساڑھے کو مال بھی ہے، جان بھی ہے، جس ویلے ساڑھی جان تے آ بندی ایتھے کوئی رکھ دے پٹ پوڑی تے کڈ ہے جو کچھ ہے، پھر مال پیارا کرنے آئیں یا جان؟ کیونکہ جان جڑی ہے وہ زیادہ قیمتی ہے، مال تو پھر بھی مل جائے گا، مال تو چلا گیا تو پھر بھی مل جائے گا، جان گئی تو کتوں ملنی؟ تو لہٰذا بیمار ہوئیے تو کی کرنے ہاں؟ اپنی صحت حاصل کرنے واسطے، تندرستی واسطے جا کے ہزاراں لکھاں روپیے لا کے تے بچن دی کوشش کرنے ہاں، جان بچان دی کوشش کرنے ہاں۔ جان ہے اعلیٰ، مال ہے ادنا۔ جس باپ نے ادنا شے دی قربانی دتی، مال دی قربانی دتی، شریعت نے حق اوندا بھی رکھیا، تو جس ماں نے اعلیٰ شے دی قربانی دیتی، قیمتی جان دی قربانی دیتی، ان دا حق باپ دے اتے رکھیا، فائق ہے، اس دے حقوق زیادہ نے۔ معلوم ہویا حقوق تے فرائض دا چولی دامن دا ساتھ ہے، جن دے حقوق زیادہ، جن دے فرائض زیادہ، جن دی قربانی زیادہ، ان دے حقوق بھی۔ گل سمجھ آئی؟